سلطان العارفین سلطان باہو بولے تے آپ فرماندے نے اے تن میرا جے چشیمہ ہووے تے میں مرشد ویکھ نہ رجا لولو دے بڑھ لکھ چشمہ تے میں ایک کھولا کجا تے اینا بٹھیا ملو صبری نایا وے تے میں ہور کسے والے بھجا ایک دیداری مرشدی کا باہو تے سانو لکھ کروڑا سانو لکھ کروڑا ہزار سانو لکھ کروڑا ہزار سانو لکھ کروڑا سانو لکھ کروڑا سانو لکھ کروڑا ہزار سانو لکھ کروڑا ہزار ایک دیداری تیرے نوسیدہ روح لباتے آیا آولیاری محمد طاہی تے جانتا وقتی یا ایک دیداری مرشدی دا باہو تے سانو لکھ کروڑا ہزار
آکھو نا یار کدی وچ خواب تے ہووے نظارہ یا رسول اللہ کدی وچ خواب چمک جائے میری قسمتی دتارا رسول اللہ چمک جائے میری قسمتی دتارا